اسد بھائی۔ جی بھائی۔ چلیے، لیٹ ہو رہے آں یار، کوئی گڈی دیکھیے تے نکلیے۔ چلو یار، آ جاؤ، گڈی ویکھیے روڈ تے۔ پہلے بہت لیٹ ہو گئے آں اسیں۔ لیٹ بڑے ہو گئے، بہت لیٹ ہو گئے آں، آؤ چلیے۔ یار، مینوں لگ رہیا کوئی بندہ پاکستانی آ جو ایہدے نال کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال اے بھائی جان؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک۔ کی حال اے، ٹھیک ہو؟ وعلیکم السلام جی۔ بھائی جان، لگدا پاکستانی ہو؟ جی جی، پاکستان۔ ٹھیک ہو گیا۔ گڈی سائیڈ تے لا لین دیو بھا جی، چلان نہ کرواؤ۔ ہاں، سائیڈ تے۔ آ جاؤ، آ جاؤ، سائیڈ تے آ جاؤ بھائی، ادھر۔ بھائی جان، ٹیکسی چلاندے ہو نا؟ ٹیکسی رینٹ تے دیندے ہو؟ ٹیکسی چلاندا تے نہیں، بہرحال تسیں جے کتے جانا تے لے جاواں گا میں۔ ہاں جی، اسیں بھائی جان جانا ذرا کتے لمبے روٹ تے جانا وا، لمبے روٹ تے وی چلے جاندے ہو؟ کوئی نہیں مسئلہ، کوئی نہیں مسئلہ، لے جاواں گے۔ اک منٹ۔ باہر آ جاؤ بھائی، باہر آ جاؤ۔ اک منٹ باہر آ جاؤ، باہر آ گل کر لینے یار۔ ہاں جی بھائی جی، حکم کرو۔ بھائی جان، اسیں جانا، دور جانا ذرا تھوڑا دور، چلے جاندے ہو نا؟ بھا جی، میں کیہڑا چک کے کھڑنا، گڈی اے، ٹر جائے گی جتھے آکھو ٹر۔ نہیں، کجھ ہوندے اپنے سٹی چ رہندے آ، باہر نہیں جاندے۔ نہیں نہیں، کوئی مسئلہ نہیں ہے، تسیں جتھے آکھو گے لے جاواں گے۔ اسیں استاد جی جدے جانا۔ کوئی مسئلہ نہیں ہے، جدہ لے جاواں گے۔ چلو ٹھیک ہو گیا۔ جدے دا کی لو گے؟ بھا جان، کرایہ ہی لینا اے۔ یار، اسیں کرایہ ہی دینا، اسیں کوئی گل تے دوسری کیتی نہیں اے۔ کی کرایہ کنا لو گے؟ ہن جے تے تسیں صرف جانا جانا ہووے گا تے 1000 ریال لگے گا۔ تے جے اودھروں تے جے اسیں واپسی دا وی کریے تے فیر کی لو گے؟ جان آن جے پورا کرنا ہوئے تے 1500۔ تے جے اگر اوتھے اسیں 2-3 دن رکنا ہووے فیر؟ نہیں بھا جی، تسیں فیر اک کم کرو، گڈی لے جاؤ۔ 2-3 دن والا میرا کم نہیں ہے۔ میں تے ایہی کرنا کہ چلو گھنٹے دو دا اگر تہاڈا کم ہے تے میں تہانوں لے کے آ جانا۔ 2-3 دن فیر تسیں بھا جی، میں تہانوں چھڈ آونا، واپسی تے فیر تسیں ویکھ لیا جے۔ چلو، اک سائیڈ دا کنا لو گے؟ 1000 ریال بھا جی۔ 1000 ریال ایسے تے بھائی زیادہ نہیں؟ بھا جی، بہت زیادہ جناب، مہربانی کرو، تھوڑا گھٹاؤ۔ چلو کوئی تسیں دسو بھا جی، تسیں کنے کو چ تہانوں مناسب سمجھدے ہو؟ میرا تے خیال اے 150 بڑا، اسد بھائی۔ 150، ہاں، چلو ٹھیک اے، گل کر لو بھائی نال۔ ہاں جی بھا جی۔ اوتلا 700 کو چھڈ دیو نا۔ ہاں جی۔ بھائی جان، ایداں کرو، تسیں 850 چھڈ دیو، 150 کر لو۔ جانا کتھے جے؟ جدے دی گل ہو رہی، جدے دی۔ بھا جی، جدہ ایتھوں 700 کلومیٹر اے تے تسیں 700 روپیہ چڑھاؤندے پئے میرے کول۔ چلو چلو، کوئی بندی جڑدی گل کر لو۔ بھا جی، 150 والی گل کوئی نہیں، ٹھیک اے نا؟ کوئی 10، 20، 50 تسیں چھڈانے نیں وچ چھڈ دینا، اس توں علاوہ نہیں سمجھ آ رہی اے، تسیں کوئی ہور ویکھ لو۔ اسد بھائی، 1000 تے بہت زیادہ وا، 150 آکھیا، چلو 180 کر لینے آں، تسیں کوئی کر کے دیکھ لو بھائی نال، اگر مندے آ تے۔ بھا جی، 150 مناسب اے، تسیں وی تے نال ہی جا رہے ہو نا۔ کیہڑا نہیں جانا؟ تے بھائی جی، میں نہیں جاندا، تسیں کوئی ہور ویکھ لو۔ او نہیں۔ او گل سنو استاد جی، گل تے سنو۔ بھائی جان، گل تے سنو، گل تے سنو۔ گل سنو استاد جی، گل سنو، ایداں نہیں کری دا، گل سنو۔ بھائی، جائز مناسب کر لو۔ چلو، اسیں کوئی تھوڑے گھٹائے نیں، کوئی تھوڑے تسیں گھٹاؤ، تہانوں نہیں وارے چ لگ رہیا تے۔ میں مذاق کیتا سی 150 والا، لیکن جو حقیقت آ اوہ دسو تسیں، کوئی پیار محبت کرو۔ او سوہنیا، مذاق تسیں آپس چ کرو نا، میرے نال تہاڈا کیہڑا مذاق؟ او کوئی نہیں بھائی جان، کوئی نہیں، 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 غصے نہیں۔ بھراوا، کھلو کے گل کر ہاں۔ یار، لڑن والی گل کوئی نہیں استاد جی، لیکن تھوڑا جیہا۔ یار، لڑن والی، تسیں مینوں ڈک کے مذاق واسطے، یار، مینوں ہور وی کم نیں۔ تسیں پاکستانی بھائی ہو تے اسیں اس توں کہیا کہ چلو یار، آپاں رل کے چلے چلاں گے، تسیں نال ہی جانا نا۔ یار، پاکستانی بھائی آں، کوئی مامے پھوپھے دے بھائی تے ہے کوئی نہیں۔ کوئی نہیں بھائی، پاکستانی یار بھائی چارہ ہوندا، ویسے شغل میلہ کر رہے سی، تسیں بھائی ہو وڈے یار، کی ہو گیا جی؟ چلو کوئی نہیں بھائی، غصے والی گل کوئی نہیں، دسو کنے چ جاندے؟ یار، ساریاں نالوں پہلے کڈے تسیں ویہلے ہو، ویکھ جاندے بندے نوں ڈک کے تے تسیں مذاق شروع کر لیا اوہدے نال۔ تے تسیں مینوں جا کے مذاق ہی کردے پئے، جانا جونا تسیں کوئی نہیں۔ نہیں، نہیں، جانا اسیں، جانا اسیں، جانا۔ چلو گل کرو، تسیں گل کرو۔ اکو اک گل جے یار، 800 ریال لگے گا جے جانا اے تے سو بسم اللہ، نہیں تے بھائی۔ جی بھائی۔ چلو صحیح اے بھائی، ٹھیک اے، کوئی مسئلہ نہیں اے، بھائی کہہ رہے نیں تے چلو کر لیندے آں۔ چلو ٹھیک اے فیر، 800 دے وچ ڈن ہو گئی اپنی۔ چلو، کنے بندے ہو؟ چلو۔ بندے استاد جی، اسیں تقریباً چھ بندے آں، تن چار منجیاں نیں نال۔ ہیں؟ چھ بندے، تن چار منجیاں۔ سوہنیا، کار ڈکی آ، کوئی مزدا 3500 نہیں توں ڈک لیا۔ جانا اسیں کار تے ہی استاد جی، ایہہ گل کنفرم آ۔ چھ بندے، تن چار منجیاں، زیادہ سامان نہیں اے۔ بھراوا، جے کار تے جانا، وچ دو ترے جی وی مارو اپنے تے منجیاں وی۔ نہیں استاد جی، تسیں جانا یا نہ جانا وکھری گل آ، بندے تاں نہ مارو۔ کداں دی گل کردے او استاد جی؟ نحش آدمی او تسیں۔ او سوہنیا، توں گل ہی نہیں کرنا، منجیاں کتھے دھرنیاں نیں؟ میں چھت تے منجیاں ملنا۔ رکھ لاں گے، مشکل نہیں اے۔ ساڈی سر دا تے اسیں آپے رکھ لاں گے، تسیں گڈی لے کے آ جانا۔ نہیں، گڈی لے کے آ جانا، ویکھ توں کڈا سیانا اے، گڈی لے کے آ جانا۔ منجیاں اسیں بھائی جھولی چ کر لاں گے یار، منجیاں جھولی چ کر لاں گے، ایڈی تے گل ای کوئی نہیں اے۔ کوئی نہیں مسئلہ، کر لاں گے منجیاں۔ تسیں اپنا کرایہ تہاڈی مرضی دا، اسیں من گئے آں، ٹھیک آ، لیکن ہن گڈی تسیں لے آؤنا، جانا اسیں گھر تے آ۔ منجیاں تسیں جھولی کر لو، تسیں منجیاں لے کے جانیاں، پیڑھیاں لے کے جانیاں؟ او سنو، جے تسیں انج دا جانا نا، جے کوئی تہاڈے پنج چھ جی وی نیں تے کوئی پنج چار منجیاں پیڑھیاں وی نیں تہاڈیاں، تے میں فیر تہانوں، منڈا جانن والا اے، میں اوہدے کول گڈی وڈی تہانوں منگا دینا۔ ٹھیک اے نا، شاہ زور ٹائپ گڈی اے، اوہ سامان وی رکھ لے گا، تہاڈے جی وی اوہدے چ بہہ جان گے، آرام نال ٹر جاؤ گے تسیں۔ اینا لمبا سفر استاد جی، اسیں شاہ زور تے نہیں جانا، جانا اسیں کار تے اور جانا تہاڈے۔ کہن دا مطلب شاہ زور اے، اوہدے وچ بہن والیاں جیہڑیاں سیٹاں نیں، اگے بندیاں دے ٹھیک ٹھاک بہن دا سامان اے، جس طرح تسیں کہہ لو ویگو ڈالا نہیں اے، ایس ٹائپ دی گڈی اے، پچھے منجیاں دھر جاندے، اگے جی تہاڈے بہہ جان گے۔ تے پیسے تہاڈے کول اینے ای لواں گے جنے مک گئے نیں تہاڈے ساڈے، لیکن ایہہ اے کہ تہاڈا سامان کار تے سنو نہیں جان والا کم اے۔ اچھا بھائی، فیر ایہہ گڈی ٹھیک اے، کرایہ ایہدا معقول آ تے آپاں ایہدے نال ای کر لئیے۔ ٹھیک ہو گیا بھائی، بندہ کہہ رہیا گڈی منگا دے گا، گڈی وڈی لے کے آئے گا، ساڈا سامان وی چلا جائے گا تے بندے وی چلے جان گے، بہتر اے۔ چلو ٹھیک اے، فیر کرنے آں۔ بھائی جان، ٹھیک اے، اسیں کر لیا صلاح مشورہ تے ٹھیک اے، فیر تسیں سانوں گڈی منگوا دیا جے، اسیں اوہدے تے چلے جاواں گے۔ ٹھیک اے سوہنیو، کوئی گل نہیں، تسیں میرا نمبر لے لو، مینوں لوکیشن دیو تے کس ٹائم نکلنا جے، میں گڈی پہنچا دینا واں۔ تسیں اپنا نمبر سانوں دے دیو، اسیں تہانوں لوکیشن وی دے دیاں گے تے جانا 2030، 5 دسمبر نوں جانا۔ ہیں؟ اوتھے نواں سٹی بن رہیا وا، میو سٹی، اوہ ویکھن جانا اسیں، اس کر کے گڈی ٹائم نال بک کرا رہے آں کہ ہو سکدا یار اودوں گڈی نہ لبھے۔ او سوہنیا، 2030، 5 سال بعد اے۔ نہیں۔ پہلے ای میرا گھنٹہ ضائع کیتا اے، مینوں کھپایا تسیں یار ایتھے۔ ہن تہانوں 5 سالاں بعد گڈی چاہیدی اے تے تسیں ہن نال ایتھے تماشا لایا گڈی بک کراؤن۔ بھائی جی، غصہ نہ کرو، اصل چ اسیں دتیاں نیں منجیاں بننے واسطے تے اوہ سانوں لبھنی 2030 چ۔ ایس واسطے اسیں ایڈوانس بکنگ کرا رہے آں۔ بھائی جی، غصہ نہ کرو یار۔ نالے اوہ وڈے بھائی ہو یار، ایس واسطے غصہ نہ کرو، تہاڈی مہربانی بھائی۔ بھائی جان، گل سنو، نالے اوہ میو سٹی، میو سٹی یار، چھڈ۔ میو سٹی مکمل ہونا 2030 چ، اس توں پہلے جان دا فائدہ کوئی نہیں۔ گل سنو بھائی جان، ہیلو۔ تہاڈی میں آ بھج جاؤ، بھج جاؤ۔